إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبة في حلیمہ دی اکھاں دے تارے محمد سبحان اللہ حلیمہ دی اکھاں دے تارے محمد صلی اللہ جہانہ دوہاں دے دلارے محمد بے شک صلی اللہ خدا نے ہی بے شک بنایا جہاں سبحان اللہ خدا نے ہی بے شک بنایا جہاں خدا دے جہان شنگارے محمد سبحان اللہ نہ منصب نہ دولت نہ اعمال پلے نہ منصب نہ دولت نہ اعمال پلے اساں بے بساں دے سہارے محمد سبحان اللہ سبحان اللہ جے سورج نو موڑن تے چن توڑ جوڑن جے سورج نو موڑن تے چن توڑ جوڑن بس انگلی دے کر کے اشارے محمد سبحان اللہ یہ گرداب وچ ساڈے بیڑے نے پھس دے یہ گرداب وچ ساڈے بیڑے نے پھس دے پچاون انہاں نو کنارے محمد او لمحے نے اظہار دو جگ دا چانن سبحان اللہ او لمحے نے اظہار دو جگ دا چانن جو غارے ہیرا وچ گزارے محمد سبحان اللہ سبحان حلیمہ دی اکھاں دے تارے محمد جہانہ دوہاں دے دلارے سبحان اللہ